جگری یار نے تے میرے جڑے 8ویں دن دے بیلی نے میں جاواں گا یار دیاں گلاں انہاں نوں سناواں گا تے یار دیاں جڑیاں گلاں نے رحمت دیاں چھلاں نے حضور دا ایک غلام سی عبداللہ بن مبارک او دا نام سی او کلا بیٹھا رہندا سی اپنے حجرے نو تالا مار کے تے یاراں آ کے کڈیا انہاں کہ یار کدے باہر بھی آیا کر پھٹیاں تے ڈیرا لایا کر ہاتھ چ ہاتھ ملایا کر ساڈے نال چاشا پیتا کر انہاں آکھیا اجلس مع النبی والصحابۃ والتابعین میں تا نبی پاک نال بیٹھا ہوندا میں تا صدیق عمر تے عثمان تے مولا علی نال بیٹھا ہوندا میں تے حضرت سعید تے اویس کرنی نال بیٹھا ہوندا تے انہاں نو چھڈ کے میں تانوں کیوں ملاں انہاں آکھیا خدا خدا کر او سارے ٹر گئے نے تو انہاں نال کتھے بیٹھا ہوندا ہے سن لو انہاں آکھیا کلا بہ کے تالا مار کے حجرے نو کسے ویلے مدینے والے دی گل چھیڑ لینا ذمہ داری سے کہہ رہا انہوں نے کہا میں کبھی ان کی بات کبھی صدیق کبھی مولا علی کبھی حسن کبھی حسین کبھی فاطمہ الزہرا کبھی اویس کرنی کبھی سعید بن جبیر کہا جنہاں دیاں میں کردہ نا گلاں او میرے نال ہوں دے نے اے جنی دیر تسی مسجد صدیقیہ آ جان دے ہو تسی کسے نہ ویلے رب نال ہوں دے ہو کسے ویلے تسی میرے نبی نال ہوں دے ہو کسے ویلے تسی یمامہ علیہ نال ہوں دے ہو کسے ویلے علی نال ہوں دے ہو کسے ویلے غوث جلی نال ہوں دے ہو کسے ویلے مہر علی نال ہوں دے ہو کہہ رہا ہوں آیا کرو جلدی آیا کرو یہی بخشش کی گھٹائیں ہیں